گلاں چیتے آن گیاں لیکن جنہاں دے حیات نے نا اج انہاں دی قدر کر لو. اللہ دی عزت دی قسم ہے. میرے کریم آقا علیہ السلام ایک دفعہ نا صحابہ دے وچ بیٹھے نے. نبی پاک علیہ السلام صحابہ دے وچ بیٹھے تے میرے مصطفیٰ دی اکھاں جو چھما چھما آنسو برسنا شروع ہو گئے. میرے کریم آقا دے صحابہ نے جدوں ویکھیا تے وہ بھی سرکار نو ویکھ کے انہاں دی بھی اکھاں جو آنسو جاری ہو گئے. انہاں کہا ساڈا محبوب جو روندا پیا ہے, ساڈا محبوب روندا پیا ہے. نبی پاک علیہ السلام دے صحابہ وچ ابو بکر صدیق نے سبقت کلامی فرماندے ہویاں عرض کیتی سونیا دسو کادی پریشانی ہے, ساڈے ہوندے اسی جان بھی تہاڈے نام تے قربان کر دئیے. بابا نے کہو یار سبحان اللہ, سونیا کوئی پریشانی ہے تے سانو بیان کرو, ساڈیاں جاناں بھی تہاڈے نام نے. میرے کملی والے نے فرمایا ابو بکر او میرے غلاموں مینوں کسے چیز دا غم نہیں ہے, مینوں کسے چیز دی کوئی پریشانی نہیں ہے. اج میں سوچ رہا سا میری ماں آمینہ مینوں یاد آ گئیاں نے جنہاں نوں 6 سال دی عمر دے اندر میں مقام ابوا دے اوتے میری ماں دا انتقال ہو گیا. اپنی ماں نوں ننے ننے ہتھاں دے نال اوتھے قبر بھی بنائی ہے, اپنی ماں نوں دفن کیتا وے. اج مینوں ماں یاد آ رہی ہے. میرے آقا صحابہ نوں فرماندے نے او میرے غلاموں فرمایا اج اگر میں قرآن پڑھدا ہوندا, میں عشاء دی جماعت کروا رہا ہوندا, فرمایا عشاء دی نماز دے اندر میں اللہ دا کلام سورہ فاتحہ دی تلاوت کردا ہوندا, فرمایا میری ماں حضرت آمینہ زندہ ہوندی ہے, میری ماں مینوں آواز دیندی او پیارے محمد میری گل سن جاؤ. میرے آقا فرماندے نے انا اقرأ بفاتحۃ الکتاب, میں قرآن دے وچوں خزانہ ہے جنوں فاتحہ کیا جاندا وے او دی تلاوت کردا. میری ماں آواز دیندی میں نماز چھڈ دیندا, اپنی ماں دے قدماں 'چ حاضر ہو جاندا. فرمایا اج مینوں اپنی ماں دیا او وفاواں یاد آ گئیاں نے. صحابہ بھی رون لگ پے اور صحابہ بھی کہندے نے کملی والے او ماں دے کنے مقدرہ والی ہے جنہاں دا لخت جگر نبیاں دا نبی ہووے, جنہاں دا لخت جگر امام الانبیاء ہووے, جنہاں دا لخت جگر اللہ دی کائنات دا اللہ دا نائب مطلق ہووے, او ماں تے مقدرہ والی ہے. لیکن میرے آقا پھر بھی روئے ماں دی کمی محسوس کیتی ہے. اسا تائی کہنے ہو درود تجھے پہ بیا مینا تیرے چاند پر بھی سلام ہو درود تجھ پہ بیا ملا تیرے چاند پر بھی سلام ہو. تیری گود کتنی عظیم ہے کہ ملا جسے کو ماں ہے تمام میں ہے. محبت والا بولے بالا غل اولا بکا ماں لگی کشف بجمالہی حسنت جمیع خصالہی صلو علیہ وآلہ. اللہ دے محبوب ہو کے کائنات دے اللہ دے نائب مطلق ہو کے سونے اللہ دے محبوب ہو کے, لیکن ماں دی کمی پھر بھی محسوس ہوندی ہے. جناب موسیٰ جنہیں طور تے جاندے سن اللہ نال ہم کلامی دا شرف حاصل کرنے واسطے, جناب موسیٰ جاندے سن تے پیچھے وڈیری ماں آپ دی انج کر کے ہاتھ چک لیندی سی, آندی سی سونے ربا میرا پتر بھی تھوڑا جہا جلالی ہے, میرا پتر بھی جلالی ہے, طبیعت تھوڑی جی انہاں دی سخت ہے, تے یا اللہ اگر تیرے نال کلام کردیاں ہویاں کوئی انہاں دی ایسے, حالانکہ نبی انہاں چیزاں تو پاک ہوندے نے, معصوم عن الخطا ہوندے نے, یہ عقیدہ ذہن چ رکھو. جڑا گناہ کرن دا ایک مادہ ہوندا ہے نا, گناہ کرن دا مادہ انسان دے جسم انسانی دے اندر جڑا پایا جاندا, جڑا گناہ دی طرف بندے نو مائل کردا ہے, اللہ دے نبی تے اللہ دے فرشتے انہاں چیزاں تو پاک ہوندے نے, معصوم عن الخطا ہوندے نے. آدم علیہ السلام نے گدانا گندم کھادا نا,
دانا گندم آدم علیہ السلام نے کھادا، لیکن رب نے 16ویں سپارے کے اندر فرمایا آدم نے نہیں کھادا، فناسی آدم ولم نجد لہو عزما، آدم دا کوئی ارادہ کوئی نہیں سی، آدم بھول گیا سی۔ گناہ ہوندا ہے جڑا ارادہ تن کیتا جاوے، گناہ کی ہوندا ہے جڑا ارادہ تن کیتا جاوے۔ معصیت انبیاء دا اے اہل سنت دا عقیدہ ہے کہ جڑا گناہ کرے وہ نبی نہیں ہو سکتا، او تے جڑا گناہاں تو پاک ہوئے، جویں فرشتے گناہاں تو پاک نے، اللہ تے نبی بھی انج گناہاں تو پاک ہوندے ہیں۔ اگر آج دوسرے عقیدے والے سورہ فتح پڑھو، سورہ فتح پڑھو، وہ دے سورہ فتح دی دوسری نمبر آیت انہاں بعد عقیدہ لوگوں نے ترجمہ کیتا ہے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر، وہ دے اندر گناہ دی نسبت نبی پاک دی طرف کیتی ہے، توبہ نعوذ باللہ ہے، تو بھی قرآن ہی پڑھ دے، قرآن دا ترجمہ پڑھو نا، جنہاں نے لوگاں دوسرے